مینو بھی دس ہو جدین پتہ نہیں صحابہ 3 پیچھے رہ گئے غزوہ تبوک چو کیوں جی تے تینوں بدریاں تینوں بدری صحابہ تے بلا وجہ رہ گئے یہ نہیں کہ کوئی نعوذ باللہ کوئی گل نہ کی تھی کہندے بس رہ گئے سستی ہو گئی جب حضور واپس آئے تو کعب بن مالک کہندے میں نے حضور نے ویکھیا تے حضور جلال وچ مسکرایا فرمایا تسی کیوں نہیں آئے عرض کی حضور دربار آپ دا ہے کسی اور دا ہوندا تو مینوں گلاں بڑیاں آندیاں میں اپنی جان چھڑا لینی سی بس حضور سستی ہو گئے فرمایا اٹھ جاؤ یہ گلاں دسنیاں سن نہ کوڑے مائی دے کوڑے والے واقعے کتھوں کڈے نے تسی بدری صحابہ تے کعب بن مالک ہے میدانے او دے جتنی وڈی قربانی دیتی جدوں انہاں حضور دا لباس پہچان لیا نا بھئی حضور اے جنگی لباس پایا سارے کافر ادھر ٹر پے ظاہر انہاں دا مقصد ایکو سی کائنات وچ اج حضور دی ذات اُتے سارے نو تکلیف ہے اور تو کسی نو تکلیف ہی کوئی نہیں کیوں جی 25 لاکھ نہیں 50 لاکھ دا اجتماع کرے انہاں نو کیڑے ڈیڈ وچ درد ہے مولوی خادم ویل چیئر تے بیٹھے بھی گوارا نہیں کعب بن مالک جا کے عرض کیتی حضور اے لباس جڑا تسی جنگی پایا نا اے ذرا تے خوت اے جڑا سارا نظام اے حضور مینوں لا دیو تسی تو اے لباس انہاں پہچان لیا تے میرا لباس جنگی تسی پا لو عشق اپنے فیصلے کرنے میں خود بڑا دلیر ہے نماز عشق و مستی را اذان نیست ہاں جو تھے کوئی اذان تے نہیں نہ ہوئی کہ بھائی آج حضور دے لباس کون پانا چاہتا عشق اپنے فیصلے کرنے میں خود بڑا دلیر رہتا ہے وہ پوچھ کے فیصلے نہیں کرتا کہ مجھے کیسے پیار کرنا چاہیے کعب بن مالک صحابہ وچ اگے ود کے عرض کی تھی حضور اے لباس مینوں دے دو میرا لباس تسی پا لو حضور نے ذرا بھی اتار دیتی ساری چیزیں اتار دیتی اور میں اللہ جی کعب بن مالک کو لباس پا کے ادھر ٹر پے حضور ادھر تشریف فرما وہ ادھر ٹر پے کافرہ سمجھا کہ حضور تشریف وہ سارے ادھر ٹر پے اتنی بڑی خدمت سر انجام دیتی کعب بن مالک نے میدان عہد وچ لیکن جب غزوہ تبوک تو پیچھے رہ گئے تو حضور 50 دن نہیں بولے کعب بن مالک تو کی سمجھنا تو 100 باری درود شریف پڑھ کے تے میں حضور دا حق ادا کیتا میدان عہد جب ابو دجانہ حضور تے جھک گئے ہر تیر ابو دجانہ نو لگ رہا ہر تیر ابو دجانہ نو اے کو کھلونے تا نہیں سن او تیر او حضور دے دشمن تیر مار رہے سن ہر تیر ابو دجانہ نو لگ رہا ایک واری بھی ابو دجانہ انج نہیں کیتی اور ایک واری بھی جسم میں جو تیر کٹیا کوئی نہیں انج حضور تے جھکے رہے جب انہاں دے تیر مکے تے ابو دجانہ انج کھڑے ہوئے تے صحابہ کہتے ہیں کل کنفس انج پتہ لگیا جی میں سے کنڈے والی جا رہی ہو اب مسئلہ یہ ہے کہ وہ اس تو بڑا مبالغہ ہے اس تو بڑا کوئی مبالغہ ہے کہ جسم ہوتے تیر کھاویں تے ظاہر ہے لو بھی نہیں سی پایا ہوا اس واسطے جسم میں تیر پہ وسط ہوندے رہے کتنا خون بہ گیا ہونا ابو دجانہ اپنے آپ نو بدلو حضور دے دین واسطے کھڑے ہو حضور دے دین نو تخت تے لے آؤ اسلام عمل دا نام ہے کتنے دن صحابہ نہ حضور نہیں بولے 50 دن نہیں بولے تے کعب بن مالک نہ نہیں بولے مرارہ بن ربیعہ نہ نہیں بولے ہلال بن امیہ نہ نہیں بولے 50 دن حضور نہ بولن 50 سیکنڈ نہ بولن تے صحابی واسطے موت بڑھ جاندی 50 دن حضور نہیں بولے یہ تو صرف غزوہ تبوک وچ نہیں گیا اللہ سب تو بڑا غیرت مند ہے اس تو بعد حضور نے فرمایا میں غیرت مند ہاں تے حضور اپنی عزت دے بارے کتنے غیرت مند ہیں وہ تو تبوک وچ نہیں نہ گئے تے حضور نہیں بولے تے حضور دی عزت دے بارے جڑی گل کر کے تے وہ چلی جاوے تے تسی چپ کر کے تماشے ویکھدے رہو حضور اپنی عزت دے بارے کتنے غیرت مند ہیں وہ تو تبوک واسطے حضور نہیں بولے 50 دن 30 دنوں تو بعد جی صحابی آئے 30 دنوں تو بعد ایک صحابی نو حضور نے بھیجا فرمایا انہوں کہو انہاں دیاں بیویاں میکے چلیاں جان تے کعب بن مالک نے کی کیا انہاں کہا پوچھ کیا ہو طلاق بھی دینی ہے انجے بھیجنا لکھاں سلام اس خاک تے جتے کعب بن مالک چلے حضور بول بھی نہیں رہے پورے مدینے چ کوئی انہوں نے گل کرنے واسطے تیار نہیں پورے مدینہ پاک صحابہ نو منع کر دیتا انہوں نے گل نہیں کرنی اس دے باوجود گل اتھی کھڑی حضور دی محبت تھوڑی جی مصیبت آ جائے او جی تسی کی کرو جی او جی اسی تے چنگے بھلے روٹیاں کماندے سی اسی تے کعب بن مالک پورا مدینہ نہ بولے حضرت ابو قتادہ جڑے نا انہاں دی دھی سی کعب بن مالک دے پتر دے گھر حضرت کبشہ تے سب تو بڑا پیار سی انہاں دا آپس وچ دوہاں چچا زاد سن انہاں دا آپس وچ بہت پیار سی تے حضرت ابو قتادہ گوڈی کر رہے سن باغ دی حضرت کعب بن مالک باغ دی دیوار تو سلام دیتا السلام علیکم حضرت ابو قتادہ ویکھے بھی نہیں کعب بن مالک سلام دیتا کہ نہیں دیتا سب تو پیار چاچا زاد آپس وچ سن تے کہندے سب تو زیادہ مدینہ پاک وچ میرا پیار ابو قتادہ نال سی جنہاں دے بارے حضور نے فرمایا ساڈا سب تو بڑا شاہ سوار ہے
کہنے میں دوسری باری کیا میں کہا السلام علیکم میں اللہ رسول نال پیار کرنا ہوا جواب تو دے، کہنے کوئی جواب نہ دیتا۔ تیسری باری میں قسم اٹھا کے پھر کیا میں اللہ دی قسم چاہنا میں اللہ رسول نال پیار کرنا، او سلام دا جواب تو دے۔ فرمانے تیسری باری انہاں سلام دا جواب نہیں دیتا، بس اتنا ہی کیا اللہ جانے تے اللہ دا رسول جانے تو پیار کردا یا نہیں، سانو یہ نال کوئی غرض نہیں، حضور نے منع کیتا تیرے نال گل کوئی نہیں کرنا۔ صدیق اکبر دے منہ تے جتیاں نہیں ماریاں، عتبہ نے نہیں ماریاں۔ ہجرت تو پہلے حضور تے حملہ کیتا، صدیق اکبر بچان چلے گئے، انہاں رسول اللہ نو چھڑ کے صدیق اکبر نو کٹنا شروع کر دیتا، اور اس دوران انہاں صدیق اکبر دے منہ تے بھی جتیاں ماریاں، اور آپ دا نک گم ہو گیا سی، آپ دا چہرہ اتنا سج گیا سی۔ افضل الخلق بعد الرسل، پوری امت دا ایمان ایک پلڑے چ ہوے تے صدیق دا ایمان پھر بھی بھاری ہے۔ تے جے حضور دی خاطر اتنی قربانی صدیق اکبر دیون تے تسی تے میں کہ یہ قربانی دینی چاہیے؟ اے چھڑ دے ہوئے سارے کام، جدوں حضور دی گل آوے بس گل مک گئی، کائنات باز آ جاؤ، اپنے آپ نو بدلو۔ جے صحابہ نہ حضور 50 دن نہیں بولے تے جنہاں دے گھوڑیاں دے نک وچ مٹی وڑی امت دا مقابلہ نہیں کر سکتی، تے تسی تے میں کہڑے باغ دی موڑیاں غداری ناموس رسالت نہ کر کے پھر عاشق رسول بھی ہوے بندہ، ایتھے معافی کوئی نہ نہیں، مطلب تسا سمجھو 50 دن تو حضور انہاں نہ بھی نہیں بولے، پھر اللہ نے قرآن آیتاں نازل کیتیاں، ہاں فرمایا وعلی الثلاثہ، اس دن پھر معافی ملی 3 صحابہ۔